ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے اللہ سختی نہ کری میرے تے اللہ سختی نہ کری میرے تے جا بخش تے فرما دے تو اللہ تیرے درجیا لوریو اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹری پھول نہیں می رحمت والا پا دے تو شبان دا مہینہ جا رہے ہے اس مہینے دی 15 شبان نو ساڈے ملک دے اندر پاکستان دے اندر اور کسے ممالک دے اندر نہیں ساری ساری رات لوگ عبادت کرتے نے صلاۃ الالفیہ دے نام نہ نفل پڑھے جاندے نے کہ 100 نفل اس رات کے اندر پڑھنے اور سویرے روزہ بھی رکھنے اور بھی کئی قسم دیاں بدعات اور خرافات جیڑیاں نے وہ کیتیاں جاندیاں نے اور اس 15ویں رات نو مخصوص کیتا جاندہ ہے عبادت واسطے کہ اس رات کے اندر عبادت کرنی ہے نہ جڑے نے بندیاں دے چڑھ دے نے تو اتو لتھ دے بھی نے جدے نہ لتھ دے نے انہیں سال چ مر جانا ہے جدے چڑھ دے نے انہیں زندہ ہونا ہے یہ من گھڑت جڑیاں باتاں نے جنہ دا شریعت نہ اسلام نہ قرآن و حدیث نہ کوئی تعلق نہیں اور تمام قسم دیاں جنیاں شبان دی فضیلت کے اندر احادیث آؤندیاں نے نا جڑیاں کڑیاں جاندیاں نے الموضوعات الکبریٰ دے اندر انہاں روایات کو نقل کیتا گیا ہے کہ من گھڑت روایات دے اتے کتاب بنی عبادت دا کوئی دن مخصوص نہیں نہ کوئی رات مخصوص ہے اور قرآن دی آیات نو انا انزلناہ فی لیلۃ القدر آندے نے ایک قدر والی رات یہ تو لیلۃ القدر ہے تو انا انزلناہ فی لیلۃ مبارکۃ با برکت رات کیا گیا ہے 15 شبان میں انشاءاللہ کے چل کے بیان کرنا میرے بھائیو شبان دی رات دی عظمت دے بارے دے اندر کوئی احادیث منو نہیں ملی جنیاں روایات نے اگر میں وہ روایات پڑھا او دا ترجمہ کران تے موضوع روایات میں ضعیف اور من گھڑت روایات دے اندر ہی پورا جمعہ دا ٹائم گزر جائے گا میں قرآن دی آیت پڑھی ہے کہ اللہ نے جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اور عبادت دا دن بھی تعین نہیں عبادت دی رات بھی تعین نہیں عبادت دا کوئی یعنی کہ ٹائم بھی مقرر نہیں عبادت وہی ہے جڑی پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق کیتی جائے جس عبادت تے جس نیکی تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں وہ عبادت اللہ دی عدالت مقبول نہیں بلکہ مردود ہے یہ گل توجہ نہ میری سنو جدے تے آمینہ دے لال لی مور نہیں وہ عبادت اللہ دی عدالت قابل قبول نہیں ذرا غور کیجئے توجہ اللہ پاک نے اپنے محبوب نو فرما دیتا ہے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا وما خلقت الجن والانس الا لیعبدون اسی تے کائنات دے جنہ انساناں نو پیدا کیتا ہے تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے
اپنی عبادت واسطے بنایا ہے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، کوئی انسان ایسا نہیں جڑا عبادت واسطے پیدا نہیں ہویا، تے کوئی جن ایسا نہیں جڑا عبادت واسطے پیدا نہیں ہویا۔ اے جڑے دنیا دے کام کاج نے نا، کوئی ملازمت کرتا ہے، کوئی فیکٹری بنا کے بیٹھا ہے، کوئی کاروبار کرتا ہے، اس زندگی گزارن دے یعنی کہ اللہ نے اسباب پیدا کیتے نے، اصل مقصد اللہ دی عبادت ہے، تے عبادت والو انسان نے منہ پھیر لیا ہے تے دنیا دے کما چ ایسا رج گیا انہوں نماز بھی یاد نہیں۔ اگو رمضان آ رہا ویکھیا جے کئی بد نصیباں نے روزے بھی نہیں رکھنے، اگر توفیق اللہ دے تے بیت اللہ چ نہیں جاندے، مال دیتا ہے زکات نہیں دیندے، قرآن اللہ نے ساڈے واسطے اتاریا قرآن نہیں پڑھ دے، جڑے کام اسا کرنے نے وہ کام اسی نہیں کر رہے، تے جڑے نہیں سن کرنے وہ کری جا رہے ہیں دن رات۔ پوری کائنات انسان تیرے واسطے تے تو اپنے، بولو تے صحیح، جانور پیدا کیے، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے، سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے، سارا جہان انسان ہر چیز تیرے مطیع کر دیتی ہے، تینوں حاکم بنایا تے پوری دنیا نو انسانہ تیرے واسطے محکوم بنا چھڑے۔ اللہ اللہ ذرا غور کیجئے، توجہ، اللہ نے اپنے محبوب نو کی فرمایا، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فسبح بحمد ربک وکن من الساجدین وعبد ربک حتی یاتیک الیقین۔ اے میرے پیارے محبوب، اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کر دے رہو، تے فرمایا او دے اگے سجدے بھی کر دے رہو، جڑے سجدے کرن والے لوگ نے انہاں چ شامل ہو جاؤ، وعبد ربک، تے اپنے رب دی عبادت کردا رہ میرے محبوبہ، حتی یاتیک الیقین، ایتھوں تک کہ تینوں موت دا پیغام آ جائے۔ اللہ اپنے نبی نو کہہ رہا ہے، سونیا عبادت ایتھوں تک کرنی ہے کہ تینوں موت دا پیغام آ جائے۔ اللہ اللہ، یہ مطلب یہ ہے صرف 15ویں رات نو ہی عبادت نہیں کرنی، بولو صرف 15 شبان نو مومبتیاں جلا لیاں، 2-4 پٹاکے چلا لے، شور و گل کر لیا، باجی اس رات دی عظمت بڑی ہے۔ نانا میرے دوستا، ایک کام جڑے نے یہ فضول خرچی دے اندر آوندے نے، تے اللہ فضول خرچی کرن والیاں نو پسند نہیں کردا، تے اینا اعمال دے اتے میرے پیغمبر دی مور بھی نہیں۔ او لوگو عبادت ہوئی ہے، نماز ہوئی ہے، نیکی ہوئی ہے۔ قرآن کی کہندہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، اے ایمان والیو اطاعت کرو اللہ تے دے رسول دی، اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو۔ ہن اعمال کیڑیاں دا بیڑا گرک ہے کہ جدے تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں، جڑے پیغمبر دی سنت اور طریقے نہ نہیں ملدے۔ قیامت دا دن ہوئے گا، کئی لوگ آؤں گے جنہ ایک ایک رات 100 نفل پڑھیا ہوئے گا۔ اپنی ایمانداری نہ دسو 100 نفل بندہ صحیح پڑھے تو پڑھیا جاتا ہے؟ بولیا جناب کی ہویا تو 100 نفل بندہ ایک رات پڑھے صحیح طریقے نہ، تو انہوں پتہ ہے رمضان آ رہے ہیں نا، ساڑھیاں جے 8 پوریاں نہیں ہوندیاں، 20 پڑھ کے بھی گھراں پہنچے ہوتے، یا لمون تالمونی کام چل رہا ہے۔ او بھئی سجدہ تسلا نہ کرو، رکوع تسلا نہ کرو، قیام تسلا نہ کرو، اے نماز جڑی کالی کاری ہے نا ٹھونگے مارنے، یہ نماز نہیں، یہ نماز آسمان تے جاندی ہے، پھر ان کو واپس آن کے بندے دے منہ تے مار دیتی جاندی ہے، اور یہ نماز جڑی ہے بددعا کرتی ہے۔ جڑی نماز اسی اس طرح پڑھنے، کئی بندے مگروں نماز لان ہوندے،
نماز ہوئی ہے جڑی سکون نہ پڑھی جائے. یہ ہن 100 رکعت نماز ایک رات چ پڑھنی عشاء تو بعد، نالے جڑی عبادت نفلی او دا ٹائم جڑا ہے وہ 12 بجے تو بعد شروع ہوندا ہے. 12 بجے تو پہلے تو کوئی نفلی عبادت نہیں. تے نالے جڑے اجر دی گل کردے ہو، اے اجر اللہ دی عدالت چوں نہیں جے ملنا. کئی بندے قیامت دے دن نیکیاں کر کر کے تھک کے چور ہوئے ہون گے، بڑیاں نیکیاں کیتیاں، انبار لا دیتے، اینے عمال کیتے ہون گے. قرآن کہندا ہے تسلا نارن حامیہ تسقا من عین آنیہ. اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت نو اللہ دی عدالت ایسے لوگ ہون گے عاملۃ ناصبہ. ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کیا جاندا ہے جڑی وزن چک چک کے تھک کے چور ہو جاندی ہے، اونوں عربی چ ناصبہ آندے نے. فرمایا قرآن آندا عاملۃ ناصبہ، عمل کر کر کے نیکیاں کر کر کے تھک کے چور ہوئے ہون گے، او دے باوجود آواز آئے گی تسلا نارن حامیہ، او دے باوجود انہاں لوکاں نو جہنم دا بالن بنا دیتا جائے گا. کیوں؟ انہاں دیاں نیکیاں بڑیاں نے لیکن وہ پیغمبر دے طریقے اور آپ دی سنت دے مطابق نہیں. نیکیاں بہت نے، اعمال بڑے نے. بھئی بدعات نو اسلام دے اندر شامل کرنا ایدہ نہ نیکی نہیں. جیڑی پیغمبر کو ثابت نہیں انہوں اسلام بنا کے دین بنا کے اسلام دے اندر شامل کرنا. میرے بھائی اسلام مکمل ہو گیا ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کہہ دو سبحان اللہ. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا بہار آ جائے، آقا دا نام ہے اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریا کر دیتا ہے. وہ جڑا دین ہے نا وہ اج تو 1400 سال پہلے مکمل ہو چکی ہے. وہ کامل دین ہے، جنہیں لینا ہے یہ دے وچوں لے، جنہیں دینا ہے دے وچوں دے. اپنے کولوں کسے مولوی پیر امام مفتی کسے گدی نشین کی بات دا دین نہیں. میں کسے مولوی دے فتوے نو دین نہیں منتا. ہاں کسے امام پیر گدی نشین او دی بات نو دین منا گا، او دے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے. پھر دین منن واسطے تیار. اگر نبی دی مور نہیں میں دین منن واسطے تیار نہیں. نبی علیہ السلام بیٹھے نے مسجد نبوی دے اندر، صحابہ دا جمگٹ ہے، بہت بڑی مسجد مسلم دی حدیث ہے، کتاب الایمان دی پہلی حدیث ہے. ایک بندہ ہے انہیں سفید رنگ دا لباس پایا ہے، ادھر میرے والے ویکھو پیچھوں پھلانگدا ہویا آگے آیا. میرے نبی نہ گوڈے نہ گوڈا لا کے بیٹھ گیا، بڑی توجہ نہ گل سننا تے آندا جی اسلام کی چیز ہے. آپ نے اسلام کی تشریح کی تھی. پھر پوچھتا ایمان کی چیز ہے. آپ نے ایمان کی تشریح کی جاندہ صدق کا. اسلام کی تشریح کی تھی اندر صدق کا. اللہ. تیسرا سوال کرتا ہے احسان کی چیز ہے. آپ نے احسان کی تشریح کی جاندہ صدق کا. صحابہ نے ہی پریشان ہو گئے کہ یہ بندہ لگدا بھی کوئی پینڈو ہے، آیا بھی کسے دیہات ہوئے تے سفر دے اثرات بھی نہیں تے سوال بار بار کرتا ہے تے نال تصدیق بھی کرتا ہے. دا مطلب ہے کہ سوال کرنے والا عام بندہ نہیں، یہ خود بھی جانتا ہے. چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی؟ تے آقا فرماندے نے سوال کرن والے نو بھی نہیں پتا قیامت کدوں آنی ہے تے جدے کولوں سوال ہو رہا پتا اینو بھی کونی قیامت کدوں آنی ہے. اللہ اللہ اللہ. تے پنجواں سوال کرتا ہے قیامت دیاں نشانیاں کی نے؟ آقا فرماندے نے اے نشانیاں نے. آندا صدقتا اٹھ کے چلا جاندا ہے، بار مسجد نبوی دے گیٹ دے قریب پہنچدا ہے. صحابہ نو آقا فرماندے نے اس سائل نو دوبارہ بلا کے لے آؤ. صحابہ دے مگر دوڑ دے نے، ایک گیٹ کراس کر کے باہر ہو جاندا ہے. جدو باہر ہوندا ہے صحابہ دے مگر باہر جاندے نے تے اگوں بندہ نظر ہی نہیں آوندا.
جویں کہ چیز نے نا اینو چک نہیں لیا غائب کر لے سجے وے کھبے وے ہو بندہ کدھر گیا نبی علیہ الصلوۃ والسلام کو صحابہ اللہ رسول جدے پیچھے تو بھیجیا نا سانو اسی تے مگر گئے ہاں گیٹ کراس کیتا انہیں اگوں بندہ نظر ہی نہیں آیا فرمایا جانتے ہو کون سی اللہ رسول نہیں فرمایا ذاکا جبریل یہ آن والا کون سی ہن جبریل آوندا کدی مرضی نال ہے بولیا جے اللہ دی اپنی مرضی نال نہیں آوندا یہ آیا بھی اللہ دی مرضی نال ہے آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے آیا بھی مسجد نبوی دے وچ آیا بھی صحابہ دے وچ بیٹھا بھی میرے پیغمبر تے گوڈے نہ گوڈا لا کے وے آیا بھی عربی بولتا ہے انہوں پنجابی نہیں ہوندی لیکن انہوں سارا کچھ پتہ ہی کہ اسلام ہے وے ایمان ہے وے احسان ہے وے قیامت دی نشانیاں ہے تے بار بار نبی پاک کو جو سوال کرتا رہا ہے تو تو وہی لے کے آیا ہے تے نبی پاک دے کول کھلو کے وہی ڈائریکٹ کیوں نہیں نے بیان کی تھی بولیے پوچھئے علماء اکرام سے پوچھئے مفتیان اعظام سے جڑے مسیطاں جی بہ کے دین کرتے پوچھو جبریل آسمان تو وہی لے کے آیا ہن قیامت آ جائے گی جبریل وہی لے کے نہیں آئے بولتے حضرت اماں جی ام ایمن رضی اللہ تعالی عنہا آقا ملنے واسطے جاتے اثر دی نماز پڑھ کے رضائی ماں سے ایسی تے حقیقی مانو 3-4 مہینے 5 مہینے لنگ جاندے نے حقیقی مانو نہیں ملتے میرے آقا ڈیلی اثر دی نماز پڑھا کے اپنی ام ایمن رضائی مانو مل جاندے آقا دنیا تو چلے گئے ابو بکر عمر آندے نے اسا نبی دی سنت تے عمل کرنا ہے اسا بھی ہن ام ایمن نو ملن جانا ہے ایک دن ابو بکر تے عمر جاندے نے تے اماں جی ام ایمن سین سے بگدا کے رو رہیاں نے فرمایا اماں جی تھانو کیڑی چیز نے روایا ہے فرمایا ابو بکر و عمر مینوں رون اس گل دا نہیں آیا کہ آمینہ تے لال دنیا تو چلے گئے نے مینوں رون اس گل دا آیا ہے جدن دا میرا محبوب ٹر گیا ہے جبریل اس دن تو بعد مدینے چ آیا ہی نہیں جبریل نہیں آیا اور قیامت آ جائے گی جبریل وہی لے کے نہیں آئے گا کیونکہ آخر قیامت کا کوئی نواں نبی بولیا جے یہ بھی ختم نبوت دی کڑی دلیل ہے بہت مضبوط جدو نبی نے آنا نہیں تو پھر جبریل نے بھی نہیں آنا تے آقا فرماندے نے جبریل تے میرے کول آیا کیوں ہے فرمایا لیعلمکم دینکم تھانو تھوڑا دین سکھان واسطے آیا ہے جبریل آیا ہے یہ تھانو تھوڑا دین سکھان واسطے آیا ہے جبریل نے ڈائریکٹ وہی کیوں نہیں بیان کی تھی جبریل دا اے عقیدہ ہے اگر میں ڈائریکٹ وہی بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلائے گی جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے میرا یہ عقیدہ ہے کہ جبریل دی بات اللہ دی وحی اس وقت تک دین نہیں بن سکتی جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے میں تیسے مولوی تے مفتی تے امام تے پیر تے گدی نشین میں کسے دنیا دے مجاور دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے اے میرا مسلک کے منہج اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے اسی انہوں دین نہیں ماندے جیڑی کسے مولوی دی سنت ہو تے بدعات شامل کر کے پیچھے لیبل لانا یہ بدعت حسنہ ہے کہ قرآن نبی علیہ السلام نے کی فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار ہر بدعت گمراہی ہے ہر گمراہی جہنم دا گڑے جہنم دا بالنے آئیے حامینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث اور سنیے یہ صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے لا تختص لیلۃ الجمعہ بقیام من بین اللیالیہ ولا تخص یوم الجمعہ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم رات دے وچوں جمعے دی رات نو قیام کرن واسطے جمعے نو مخصوص کرنا یا روزہ
روزہ رکھن واسطے جمعے نو مخصوص کرنا. اللہ اللہ بھاویں جمعے دی عظمت بڑی ہے، سارے دناں دا سردار رب نے جمعے نو بنا دیتا ہے، لیکن مخصوص کرنا جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر جڑا بندیاں دے کوئی حرج نہیں ہے، بھی تے نیکی ہے نا. یہ حرج سانو لے کے بہ گئی بول دے نہیں پیا کام کر لئیے تو کی حرج ہے ایویں کر. ایک منو آندا جی اے کھانے تے کولی پڑھنے آ تے ایدے وچ کی حرج ہے، قرآن ہی پڑھیا جاندا. تے میں کہا مغرب دیاں کنے فرض نے؟ 3. میں 4 پڑھ لئی. کی حرج ہے؟ نیکی نہیں؟ وہ بولو تے صحیح کی ہو گیا جو فرض تو 3 نے تے میں کہا تو 4 پڑھ لے. آندا نہیں جی نہیں یہ جائز نہیں. تے میں کہا صبح دے 2 فرض نے 3 پڑھ. آندا 2 تو 3 نہیں ہو سکتے، 3 تو 4 نہیں ہو سکتے، 4 تو 5 نہیں ہو سکتے. تے میں کہا آمینہ دے لال نے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو. ایتھے بھی جے 3 دے 4 2 دے 3 4 دے 5 نہیں ہو سکتے مولوی جی تے پھر بسم اللہ ہی پڑھنی پائے گی. ایتھے بھی کل پڑھن دی لوڑ کوئی نہیں. ایک مثال اور دیتی. میں کیا رکوع جانا ہے؟ آندا جی جانا میں کی پڑھنا ہے سبحان ربی العظیم. میں نہیں تو پڑھیا کر قل ہو واللہ. آندا نہیں جی نہیں رکوع چ قل ہو اللہ پڑھا. میں کہا سجدے جانا ہے سبحان ربی العظیم تے پڑھ لیا کر قل اعوذ برب الفلق. آندا نہیں جائز. میں کیا سجدے دے اندر سبحان ربی العظیم پڑھنا ہے، اوتھے قل پڑھنا جائز نہیں. مولوی ایتھے بھی نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو، ایتھے بھی قل پڑھنا جائز نہیں. اور دین ہوئی ہے جڑا آمینہ دے لال دی زبان نبوت چو نکلیا ہے، جڑا دین میرے نبی دے سینے تے لے کے جبریل آیا ہے، وہ دین نہیں وہ ندین ہے. وہ بولو او ندین ہے جدی بات پیغمبر تو ثابت نہیں، جدی دلیل آمینہ دے لال کو ملتی نہیں. میں کیویں دین مننا؟ اج کنکاں اج کل ہوئیاں نے پنڈاں تھاواں دے اندر ساڈے کسان بھائی وچ بڑے ہوندے نے داتریاں لے کے کوئی باتھو پیا وڈدا ہے، کوئی پگاڑ پیا کڈدا ہے. کیوں جی؟ اے ساڈی فصل چ دین ندین ہے. اے ندین اس واسطے وڈنے آ کتے فصل تباہ نہ کر دے. عرشاں تو آواز آوندی ہے تینوں اپنی فصل چ ندین وارا نہیں کھاندا تے مینوں نبی دے دین دے اندر بھی ندین وارا نہیں کھاندا. ساڈا نہیں دل کردا ہی نیکی لئیے بول دے نہیں. ساڈا بھی کھیرا کھان تے دل کردا. یہ نہیں کہ سانوں لنگدیاں نے. اللہ دے فضل کھانے ہیں بول دے نہیں. ملک صاحب کھانے ہیں کہ نہیں کھیرا؟ سیویاں بھی کھانے ہیں پٹی صاحب، سیویاں بھی تے دودھ بھی خالص پینے ہیں. تو ایک مولوی خالص دودھ پی کے خالص دین دسے، پھر اس مولوی نو کدے بٹھا کے نا ویلے تھان تے تو چھتر مارنی چاہیے کہ دودھ خالص پینے تے دین خالص دسنے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا. اگے آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے. ہر رات، صرف 15ویں رات نہیں، نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات. تے اماں جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے. تھانوں اے قیام ایڈا ایڈا لمحہ قیام کر دے او پیر سوج جاندے نے. تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے محبوبہ تھوڑا قیام کریا کر، ساری ساری رات تیرے پیراں چ ورم ہو جاندے نے. میرے محبوب ساری ساری رات قیام کردے نے. تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو، گناہاں تو منزہ ہو، گناہاں تو بالکل صاف ہو، تے ایڈے لمحے قیام کرن دی کی ضرورت ہے؟ تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ کوئی رات بھی ایسی نہیں جس دن نبی علیہ السلام
قیام نہیں کرتے. حضرت مغیرہ کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں. نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی. نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے. آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ نے سونیا اللہ نے تو تھوڑے سارے دے سارے گناہ جڑے نے معاف کر. تھوڑے کو گناہ ہویا ہی نہیں, تھوڑے کو غلطی ہوئی نہیں, تسی تے گناہاں تو مبرّاؤ منزّاؤ مطہرو اطہرو تے پھر تسی عبادت کیوں اتنی لمبی کر دے ہو. ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا, کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا. آئیے ذرا اگے چلا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے. پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے. اما جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ دیا میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے صرف 15 تک. 15 تو بعد نہیں, 15 تک. اگر کہ مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے. بول دے نہیں جیڑا عمل نبی پاک نے کیتا کرو ائی کدوں روک دے. نبی دی سنت دے مطابق نیکی کر, تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں. اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جنہیں مرضی اونچے عمل لایا اہل حدیث انہوں قبول نہیں کرتے. اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان. اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دی ہے صبح دا سورج بعد چلے گا یہ حدیث ہوتے عمل پہلے کرے گا. لیکن جدا عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اونچا عمل ہے میں تے عمل کرنے واسطے تیار نہیں. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی. یہ شبان کیوں آیا پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب. انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت لڑائی ڈکیٹی شراب جوا بدکاری سارا کچھ چھڑ دیندے تے جدوں انہاں آوندا سی نا رجب تو بعد شبان تے ادو پھر لڑائیاں شروع قتل و غارت شروع ادو پھر لٹ لٹائی شروع. شبان نو اس واسطے کیا جاندا ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان دے درمیان چاہندا ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سن شروع کر دیندے سن. اس وجہ تو انہوں شبان کیا جاندا. اللہ سنو گناہاں تو محفوظ فرمائے. اما جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان. ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شبان دا. آپ شبان دے اندر ادھا شبان روزے رکھ دے ادھا چھڑ دے کیوں اگوں رمضان شروع ہون والا ہے. اگے آقا علیہ السلام فرماندے نے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں. جگہ دے پیر نو آئیے میں اگے چلا. حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان روزیاں تو غافل ہو جاندے سن. اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو آؤ اعمال کرو روزے رکھو کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو. رات نو قیام بھی کرو صرف 15ویں رات نہیں پورا شبان ہی کرو. ایک رات مخصوص نہیں ایک رات ہی 100 پڑھ چلو 2 مہینے دا کٹھا ہی پھر باقی مہینہ
کئی سارے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے ہیں، پورا سال نماز تو بھی چھٹی، بولتے نہیں قرآن تو ویسے ہی چھٹی، زکات تو بولیا زکات تو انجی چھٹی، ہر جمعے تو چھٹی، تو جنت تو بھی ہر معاملے کی چھٹی، صرف انہیں 10 دن رکھے ہیں محرم دے پہلے 10 دن، یہ چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی۔ 15 شعبان نو کٹھے ہی 100 نفل پڑھ چھڑو، سویرے روزہ رکھ چھڑو، باقی مہینہ لوڑ ہی کو نہیں۔ اِنَّا لِلَّهِ یہ دا کوئی وجود نہیں۔ ایک مولوی صاحب کہیں نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے۔ ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے، یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے۔ وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ۔ شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر، اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے، انہاں دے گناہ معاف کر دیندے نے۔ توجہ ادھر، اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا، تے دوجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کردے۔ کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے، انہاں دا مطمئن نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے انہیں بھی آنا تے میرے کو پیسے ہی منگنے، جنہیں دل چ کینہ ہوتا ہے بغض ہوتا ہے اللہ اس بندے نو معاف نہیں کرتے، مشرک نو معاف نہیں کرتے۔ اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کردے نے بڑیاں بڑیاں موضوع تے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شبان دی 15 رات سی، یہ عموماً کیا جانتا ہے حدیث پڑھ کے سنائی جاندی ہے، لوکاں دے سامنے پیش کیتی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ السلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے۔ یہ حدیث شعبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں، یہ ضعیف اور موضوع حدیث، صحیح حدیث مسلم دے اندر ہے۔ وہ دیا راوی کون نے؟ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں میں ٹھوکے، یہ حدیث بالکل موضوع من گڑت تے جی شبان دے مہینے چاکا نے جا کے دیکھو جی دعا کی تھی 15ویں رات نو بقیع دے قبرستان، یہ الفاظ کوئی نہیں۔ صحیح حدیث کی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرمانے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اماں فرماندیاں نے میں ستی نہیں، میں ستی نہیں۔ آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تاں ہی نہ سمجھیا کہ سو گئی، بول دے نہیں تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے، لیکن اماں فرماندیاں نے میں ستی نہیں۔ اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جُتی پاندے نے، اللہ اللہ، بلکہ ایک حدیث ہوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے۔ جبریل آندا ہے محبوب جی، آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف۔ اماں جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اماں جی عائشہ نو سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے گھر گئے، لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اماں عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے،
بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے. اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونی ہاں. آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنی ہاں بھائی. آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونی ہاں. نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پے تے میں بھی دوڑن لگ پینی ہاں. تے میں دوڑدی آ کے اپنی چارپائی تے لیٹ جانی ہاں تے میرا سانس پھلیا تے جگہ دے پیر بھی اتوں آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے سا تینوں چڑھیا. اللہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے عائشہ چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا. عائشہ چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دے گا. لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاندا ہے منو او دس دے گا. اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا عائشہ اتننت ان یحیف اللہ علیک ورسولہ تیرے ذہن چاہیا اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا. تیرے ذہن چاہیا کہ میں تینوں چھڈ کے میں اور کسے بیوی دے گھر چلا تینوں یہ ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکدا ہے. آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا فإن جبریل اتانی ہی نہ رأیت فنادانی فاخفاہ منک فاحببتہ فاخفیتہ منک ولم يدخل علیک وقد وسعت ثيابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیت. آقا فرماندے نے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل بعض دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آوندا. فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آونا ہی نہیں. ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں. اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کردی کہ میں اندر داخل ہوواں. اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کڈنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا. میں تیرے نال تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے. ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا. جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے. وہ دے حرام دے ہون چ بھی شک. ماں عائشہ دے امت سے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بڑی بولتے نہیں. سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے. اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے. تے ماں عائشہ دی گود چاکا نے سر رکھے ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان. ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چسنا ہوج ماری جدو ہوج ماری عرش تے رب نو جلال آ گیا. فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی. اللہ نے آسمان کو تیمم دیا تیمم. آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوندی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے. اللہ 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 حق اللہ. تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہولی جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے نے انہاں واسطے دعا کرو
تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہولی جی جبریل دے کہن تے باہر نکلیا واں تے جدوں تو جا رہی سیں تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا اپنی مرضی نہ نہیں گیا تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی ایویں ہی ایتھے آن والے ہیں ہلاک ہونے والے ہیں ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں یہ عام حالات عام رات دا واقعہ اگے آئیے ٹائم بھی مخصوص ہی ہوتا ہے اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں اللہ تعالیٰ یہ من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے بعد مولیاں نے دیکھو جی 15 شبان نو اللہ تو جھانکدا ہے کہ آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا منگو یہ بھی کہتے ہیں اب میں کبھی یہ ایک رات دا واقعہ نہیں تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے آسمان دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا کوئی ہے میرے کو اولاد منگن والا بول دے نہیں تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جڑے رب والے نے میں تھانوں دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اور سرید وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو روز اپنے رب نو کیا کر تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں پھر کہہ دیو اور تیرا اللہ تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینو وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے اللہ تیرے در تے آئے اے تیرے بندیاں دے بندے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے
تیریاں منتاں پہ کرنے مڑ مڑ کے سر سٹ کے ہتھاں نوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ربا آن ڈگے در تیرے تے کدے در تے بولیا جے اللہ سانو اپنے جو گئی رکھی اللہ سانو پیشانی نہیں چاہیے جڑے تیرے در تو علاوہ کسی غیر دے در تے جھکے سانو زبان نہیں چاہیے جڑی تیرے تو علاوہ کسی غیرہ دے گن گائے اللہ ہاتھ نہیں چاہیے جڑے تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن وہ قدم نہیں چاہیے جڑے تیرے در تو علاوہ کسی غیر دی تیری تے در کے چل کے جان کیونکہ قدم تو بنائے نے پیر تو ہاتھ تو بنائے نے پیشانی تو بنائی ہے زبان تو دیتی ہے اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پا چھڈیا اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں آنکھ ضائع ہو گئی امریکہ جو پوا کے آیا ہے میں نظر آتا ہے نہیں جی وہ تو پتھر نہیں پئی ہے 26 لاکھ لگ گیا ہے میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آنا جنہیں سارا کچھ پہنچ ہی دے چھڑے اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے رکھ آسان فضل گنیرے تے اللہ سختی نہ کری میرے تے اللہ سختی نہ کری میرے تے جا بخش تے فرما دے تو اللہ تیرے درجیا لوریو اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹری